اج دی ایس خوبصورت پنجابی کانفرنس تے جیہڑے ساڈے پولیس افسر، جنہاں نے ماں دی شان ایسی بیان کیتی، تے اج سانوں وی چند اشعار سنان گے ماں دی شان تے، تے اپنے خوبصورت لب و لہجے دے نال۔ بسم اللہ سر۔ بہت شکریہ میری جان دے ٹوٹیو، اللہ تہانوں اپنی حفظ و ایمان چ رکھے۔ تے جنی تسیں محبت دے وچ، پیار دے وچ ساڈا ناں پکاریا اے، شاہ سلیمی، اللہ پاک تہاڈی خیر فرمائے، مالک تہانوں خوش رکھے۔ اوہنے کہیا، اچیاں لمیاں لال کھجوراں، لوکو گھنیاں جنہاں دیاں چھاواں، ہر شے بازاروں لبھ جاندی اے، بھائیا نہیں لبھدیاں ماواں۔ تے اکو دعا، یا میرے مولا نہ مرن کسے دیاں ماواں۔ ماں دے پیراں تھلے جنت، لوکو ماواں ٹھنڈیاں چھاواں۔ تے ماں دا پیار سمندروں ڈونگھا، انت کسے نہیں پایا۔ ماں دے پیراں تھلے جنت، نبی پاک فرمایا۔ بہت شکریہ ویر۔ بہت شکریہ۔